اے جناب ساری مسجد وچ ختم شریف ہے تے لائیو مناظر دیکھو. آمین آمین آمین. ڈائریکٹ یوٹیوب تے وینے کی یوٹیوب تے لائیو. آمین اللہم آمین آمین. لا الہ الا اللہ. آمین آمین آمین. آمین آمین آمین. اللہم لا الہ الا اللہ. آپ نے بھیا ونجو اٹھو حافظ صاحب کی خدمت کرو. حافظ صاحب کی خدمت کریے. آپ جو ایک ایک کرتے آپ. جزاک اللہ موجی بھائی سلامت رہو. ماشاء اللہ میرے لیے دعا. عمر ہوں ماشاء اللہ. عمر بھائی اللہ پاک تو سلامت رکھے تواڈے رزق وچ برکتاں عطا فرماوے. آمین. سارے دعائیں تے عمر بھائی تو کو اپنی وستی یہ مسجد مس کریں تھی. جی دیکھ ایک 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 ایک. بسم اللہ. ایسے شے ونڈے نے پن ملک ناصر خان کھڑ سلام. ابا میں گھرنا ہے بیگ اے ڈبا اے مٹھائی ہے میرے سارے بڑے بڑے وہ با ایک کو دے نے انہیں کو ملاو چاسی ایتھی ہو یار ایتھی ہو سارے اسائیں دیکھ لو دوستو 500 محمد آمدانی 1000 روپے میں ایسا. مبارکباد ڈھیر ساری مبارکباد. حافظ مبارکباد. میرے مبارکباد. ارے مبارکباد. بیٹھو چھوڑو بیٹھو بیٹھو جی جی میں بیٹھو طارق ہاتھ چلا چھوڑ. لائیو چل دی پی یوٹیوب تے آئی واہ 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 ماشاء اللہ. طریقے نال وہ چھوڑو ایک دفعہ کے بیٹھو سارے بیٹھو سارے
عارف ہاں عارف کنو تیری گال نہیں بندے رات یار میں دین دی تھلائی تو صاف ہے میں کال وہ دینا کرے بندے تھینکس بھائی جان میرے لیے بھی لینا اوکے عمر بھائی اے تیرے نام دی ہے عمر کھولا کھول تیری کھالا عارف جالا عارف جان عمر بھائی درود پاک پڑھو جا سارے پھرا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ تیرے نام دی کھلا تیرے نام دی تو خوشیاں دے اج میں جب کہ قرآن دا فضل رحمان دا ہر کوئی خوش تھی کہ دے مبارک بادی ہر کوئی خوش تھی کہ دے مبارک بادی شان والے جوڑے تے شان دا سہا سہر گل وچ تو خوشیاں دے اج کاری قرآن دا فضل رحمان سبحان اللہ سبحان اللہ تے تراویح دے اندر تلاوت کیتی سبحان قرآن دی رج زیارت کیتی کو قرآن دی رج زیارت کیتی رات قرآن سنائی مسلے یوتے کو روزہ رکھی ماہ رمضان دا سہا سہر گل وچ تو خوشیاں دے اج کاری قرآن دا فضل رحمان دا تے مخارج جلدتا عجب چاہتیاں ساجا سن سن کے تھر جاں پیان چاہتیاں ساجا سن سن کے تھر جاں پیان چاہتیاں تے سوہنے کو سوہنا بنا کے پڑھے سوہنا ضامن ہے محشر دے میدان دا حافظ قرآن دا جگ سے خوش تھی جیسی ہر دکھی جہاں تے قرآن ضامن تھی شالا حافظ دے بچڑے بھی حافظ تھی ون دعا مقصود شالا ہر کہیں دے بچڑے بھی حافظ تھی ون نت فضل ذات سبحان اللہ اٹھی اپنی تقدیر مومن جگا گر جاویدہ ہے رمضان رب کو منا گھن اٹھی اپنی تقدیر جے ول ہو سی قسمت ترو دے رکھے تو دسا باجھے عملان دے کیویں کرے اٹھی وقت جا گھنے قسمت جگا گھن جاویدہ ہے رمضان رب کو منا گھن اٹھی اپنی تقدیر اے سارا پیارا دوست ہے یہ ساری کرنا یہ مجھے کا میں پہ ساتھی بنا گیا کیا ویدہ ہے رمضان رب کو منا گیا سبحان اللہ جزاک اللہ سبحان اللہ آنکھ وسیم آنکھ وسیم میں کھولو
میں کھولو یار چلاؤ اڈو ہے گنی گنی چل چلتا پہ سبحان اللہ سبحان اللہ اللہ سونے دا گھر پیارا ہے سبحان اللہ کمال عبد الغفار بھائی کمال یار جزاک اللہ مجھے بھائی ماشاء اللہ عمر بھائی سلامت رہو جزاک اللہ یار سون وسیم دینات شریف سون حضور پاک دی تعریف بیان کرے دے پن سبحان اللہ یہ چاہیں تارے کیا یہ چاہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جزاک اللہ جیو وہمی صاحب ماشاء اللہ خوبصورت نعت بیان فرمائے دو بندے لے دے بھی بس یوٹیوب ہے اندے تے گھٹ آن لائن ہونا نا مزید دیکھ سن فیس بک نہیں یوٹیوب میری طرف سے پیسے دو 50 روپیہ کس کو ہمارا کہیں کو ڈیونے میں 10 حکم کر وہمی کو ڈیونے نا 10 مر حکم کر اللہ میں ہونے دینا اللہ کیا حال ہے اسکر بھائی ٹھیک ہو فٹ ہو ویلکم ہو گیا کیا حال ہے ٹھیک ہے کیا حال ہے ٹھیک ہے السلام علیکم وسیم وہمی کی تھا وسیم وہمی کی یار بلا دے وسیم وہمی بیٹھی عمر خان وسیم وہمی سے بیٹے دیکھ عمر سلام دے 500 لینا 450 والا لے یہ عمر لینا پہ 50 روپیہ عمر دا سکتی عمر نیچے بیٹھے 450 والا لے لے جری ناز شریف لے ویڈیو بنا کرا 450 دے ہن پہ 450 ہے کیا ہاں دے کٹ تے سجے ہاتھ نال دیواں یار اے عمر اے دینا پیا 50 روپے تیری ویر اور ہاتھ کم دے بن وسیم دے عمر آمین اللهم آمین اللهم آمین 450 والا دے اللهم آمین اللهم آمین مرخان لے دے جزاک اللہ
मुबारकबाद ढेर सारी लिखें को। अल्लाह पाक दा करम है दो कितना जोर लई वदो ए असगर भी साडी जेरी मस्जिद है ना घर दे नाल वाली उसे खत्म शरीफ आ ते असा के लाइव मुनाज़िर निकाल इन दोस्तों को उमर भाई ओमान के ने दे बेटन उमर भाई वाला एक दफा वेलकम हो गया उमर भाई ये तेरी तरफों ही सोत्र को मुबारक दे देने सोत्र ओमान के ने उमर भाई मुबारकबाद उमर भाई में हाथ हिलाओ चा हाफिज है मुबारकबाद ओमान भाई ओमान के ने सारे दोस्त तो आपको मुबारकबाद देने पर गई वाह क्या हुक्म उमर खान ये जवान की जान दी मुबारक अल्लाह अकबर या पहली दफा है मुबारकबाद खैर मुबारक ना भैया संता बेकार लाइव वाले एक के संगती हैं लाइव जी करूं एंड सही मुबारकबाद ठीक है फिट हो तो भी ऐसा ठीक है बस रहो एक दफा ये कर एक दफा लाइव एंड करो ये कौन है शाम है शाम हाँ बस सुने ठीक है दोस्तों अल्लाह नजर आ रहा है YouTube